ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد ولله العزه ولرسوله وللمؤمنين صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الامين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه ونبيه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه महफिल की कबूलियत वास्ते अपने गुनाहों की बख्शिश वास्ते मरहूमी की दराजात की बुलंदी वास्ते बीमारा की सेहत याबी वास्ते अपने अपने घर के अंदर खैर बरकत के नजूल वास्ते एक मरतबा फिर भी बाबा से बुलंद जहरा ते बाबे दे उची ते सुची दरू दे पाक पढ़ो सलात व सलामो अलैका या सय्यदी या रसूल अल्लाह जिस बंदे का ईमान यकीन अकीदा है मैं नबी का नौकर मैं नबी का गुलाम मैं नबी का हुबदार मैं नबी का वफादार दुनिया के कहीं कोने दे दुनिया के कहीं खिते दे जिथे मर्जी मैं जहरा दे बाबे दी जात दे दुरूद पढ़ना मेरा पाक नबी अल्लाह दी दित्ती हुई ताकत दे नाल मैं गुलाम दा चेहरा देखदा भी है मैं गुलाम दी आवाज सुनदा भी है जेड़ा बंदा इस अकीदे वाला बैठे यकीनन सारे ही अकीदे वाले बैठे हो पर सुन्नी बन गए आशिक बन गए दुरूद पाक पढ़ो चा मुनाफिका को जनाब वाला रुवाओ चा आशिका को हसाओ चा सोने पाक नबी दी जात ते दुरूद पाक सुनाओ चा मोहब्बत नाल पढ़ो चा सलात व सलाम नहीं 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 ए ओ दुरूद पाक जेड़ा फकत आशिक पढ़ दे नबी दे नौकर पढ़ दे नबी दे गुलाम पढ़ दे सहाबा दी इज्जत ते पहरेदार पढ़ दे अहले बैत दे हुबदार पढ़ो जा सलातो व सलाम शाबा शाबा जा सलातो व सलाम अलैका या सय्यदी या रसूल अल्लाह अस्सलातो व सलाम अलैका या सय्यदी या हबीब अल्लाह अस्सलातो व सलाम अलैका या सय्यदी या खैर खल्किल्ला व सल्लम अलैका व अला आलिका व सहाबिका व अहले बैतिका या सय्यदी या सय्यदी या सय्यदी या मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम मुझे मुश्किलों से क्या खतरा नबी का नाम काफी है नहीं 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 जेड़े बंदे को गर्मी लगी बैठी है वह बंदा बिल्कुल ना बोले जेड़ा बंदा महफिल को जना बना तमाशे की महफिल समझ गया है वह बिल्कुल ना बोले जेड़ा कहीं मौलवी की खातिर आए बिल्कुल ना बोले जेड़ा कहीं नाथ खां की वजह तो आए वह तो बिल्कुल ना बोले जेड़ा रिश्तेदारी की वजह तो आए वह बिल्कुल अलावा ही ना चुप करके बैठा रहे मैं नाराज न थी सा पर जेड़ा आए सहरा दे बाबे को राजी करा जेड़ा सहरा दे बाबे को राजी करना है पहले बंदे को खेल के आखिरी बंदे तक सज्जे को खेल के खब्बे तक और स्टेज वाले जनाब वाला दूल्हे समय सारे बंदियां जनाब वाला फकीर अर्ज़िया करेंगे मुझे मुश्किलों से क्या खतरा नबी का नाम काफी है अजल का रोक लूंगा रास्ता नबी का नाम काफी है कब्र में या नबी कहकर जो मैं उठ बैठा फरिश्तों ने कहा सोने दो नबी का नाम काफी है नामे मोहम्मद से खुशबू वफा आती है नामे मोहम्मद से तवज्जो नामे मोहम्मद से खुशबू वफा आती है उनके रोजे से उम्मती उम्मती की सदा आती है काश हम बैठे हो मदीने की गलियों में हमने सुना है वहां जन्नत की हवा आती साहिल की तरफ जा न सफीने की तरफ जा जाग बैठे न साहिल की तरफ जाओ न सफीने की तरफ जाओ न सरमाल दौलत न खजीने की तरफ जाओ आ जाए मुसीबत जो तेरे सर पे शिराजी सीधा तू मोहम्मद के मदीने की तरफ जा पर अफसोस की गाल है आज जनाब वाला मदीना बंद है रू शानदार शब्द उतरता पे मक्का भी बंद की थी खड़े मदीना भी बंद की थी खड़े ऐलान की थी खड़े इंडे कोई ना आवे कोरोना थी वे थी इंडे कोई ना आवे बीमार थी वे थी मैं कह दाल माओ हया तोरे पल्ले मुक गई है गैरत तोरे पल्ले मुक गई है तुस ऐसे थे थी ठीक ही वे ऐसे थे हया थी कि वे ऐलान
ऐलान करेंगे तू सबूत के मारने में गए कि आधे के जनाब वाला मदीने कोई ना आवे, आधे मक्के कोई ना आवे, आधे कांबे की तवाफ कोई ना करे, आधे रोजा रसूल दे कोई ना आवे। वजह क्या? आगे जनाब वाला बीमारी लग गई सी क्या तो कु नबी दा फरमान भूल गए, शरीयत दा जनाब वाला शरीयत दे मुतहरा दे कायद दी गल भूल गई है। मेरे पाक नबी 14 सदियां पहले फरमाया हा, फरमाया कायनात हर शहर दे अंदर वबा आ सकदी है, हर शहर जनाब वाला वबा विच डूब सकदे, हर शहर दे विच जनाब वाला बीमारी आ सकदी है, पर मक्के विच बीमारी नहीं आ सकदी, मदीने विच बीमारी नहीं आ सकदी। ओ सुनो सुनियो, असा सुनियो दा अकीदा है, मेरे पाक नबी 14 सदियां पहले फरमाया हा। आज तो हर कोई वैक्सीन का टीका पिया लवे दे और जनाब वाला यकीन पिया करे दे मैं बीमारी को बच वेसा, मैं को बीमारी ना लगसी। ओ मैं के कल सुनो खोले जनाब वाला ना पार रोला ना पण भोला, 14 सदियां पहले तेरे मेरे पाक नबी इरशाद फरमाया हा, अगर कोई बीमारी लग बने जेदा हकीम दवा ना जानदे होवन, तबीब दवा ना जानदे होवन, फलासफर दवा ना जानदे होवन, कायनात दे हर लोग जवाब दे रहे हैं इस मर्ज का इलाज कहीं नहीं। पाक नबी फरमाया घबरा है ना, परेशान ना सिवा है, मरीज को चवाहे चा मदीने पुजाहे चा, मदीने की मिट्टी चवाहे चा पानी में घुलाहे चा मरीज को पिलाहे चा हलक तू पाक जलासी मदीने की मिट्टी तो सदका रब शिवा फैले आता। नारा लेने दे कठे लाओ, नारा तकबीर सोर ला के, नारा तकबीर चाहे अपनी अम्मा का खीर भी ते हलाल करे, नारा तकबीर नारा रिसालत बुलंद आवाज ना, नारा रिसालत नारा हैदरी नारा गौसिया। सुनो मुसलमानों पाक रसूल के गुलामों खुदा दी कसमें सुनियो, अपने अकीदे दे नाउस कीता करो, अपने मसलक दे नाउस कीता करो। अच्छा ओ लो जनाब वाला ए आज मैं नहीं आता खड़ा कि जनाब मैं ही अकीदे में जहां ही वास्ते सा सच्चे है नो जेदे सिर दे पाटा ही हा इमाम अली मकाम इमाम हुसैन दी ओ इमाम ज़ैनुल आबिदीन जेड़ा करबला दा ऐनी शाहिद है, जेड़ा करबला दा ऐनी गवाह है। मैं एक मसले दी वजाहत की दी बना बात मामला दे बंदे जनाब वाला कुछ मामला दे सादात दे बारे शक्ति करन अदर शादी हर जगह ते करबला पढ़ देवे, हर जगह ते करबला पढ़ देवे, हर जगह ते करबला ना पढ़ी करो। जवाब मैं नहीं देना, जवाब दे सी अलामा अब्दुल गफूर हदारवी अलामा शफी उकारवी दुनिया दे काय तू है कट्ठे बैठे से। एक बंदा चलता चलता मुर्शिद सैयद आमिर शाही अलामा शफी उकारवी की तरफ उस बंदे का इशारा हा, आगे लगे शफी उकारवी किताब लिखी है शाम में करबला, हर मौके पे करबला पढ़ दे। शाम में सिद्दीक का जलसा होवे तां भी करबला, शाम में फारूक का जलसा होवे तां भी करबला, शाम में अली का जलसा होवे तां भी करबला, ईसा अलैहि सलाम की महफिल होवे तां भी करबला, हर जगह पे शफी उकारवी करबला पढ़ दे। अलामा अब्दुल गफूर हदारवी को बंदे सवाल किया, आगे लगे किबला सुनिया में राफसी ज्यादा ठीक है, देखो कि जनाब हर जगह पे करबला पढ़ दे। अलामा अब्दुल गफूर हदारवी जवाब दिया, आगे मौलाना अपने मुंह पर हाथ रखो, अगर करबला ना होती ना सिद्दीक का पता होता, ना फारूक का पता होता, ना उस्मान का पता होता, ना मोहम्मद अरबी के फरमान का पता होता, ये करबला में हुसैन था जिसने सर कटवा दिया, नाने का दीन का झंडा बुलंद करा दिया। सवाल फकत इतना है कि जनाब तुहाडे नानक
مولانا چلان فرمائے کہ میری امت جب 73 فرقے ہو سن 72 جہنمی ہو سن ایک جنتی ہو سی سیدہ مہربانی کر میں در در تھک کے نہیں کھامنا چاہندا میں کتنے فرقے میں نہیں جامنا چاہندا میں ناجیا فرقے وچ بننا چاہنا میں جنتی لوگاں نال رلنا چاہنا میں جنتی لوگاں نال باہنا چاہنا میں جنتی لوگاں نال نماز پڑھنا چاہنا میں جنتی لوگاں نال بولنا چاہنا مہربانی فرما اپنی زبان میں آپ دسا کون ہے جنتی سنی امام علی مقام امام حسین دے شہزادے امام زین العابدین فرمایا فرمایا کہ نہ انہاں دے لمبیا داڑیاں ہو سن نہ سر دے لمبے پھٹکے ہو سن نہ متھے کالے ہو سن نہ ستھرا لڈیا ہو سن نہ جناب نیلے پیلے کالے لباس ہو سن انہاں دی ہکا نشانی آگیا کیا فرما کسرت دے نال جیڑے میرے نانے دی ذات تے دود و سلام پر والے ہو مینوں اج وی جنتی ہے نہ کل وی شاید عشق رسول کا مسمع نہیں لگا عشق رسول کے ایک محبت رسول کے بدل میرے چاچا جی بیٹھے مرشد پاک بیٹھے سید بادشاہ پیر سید منظور حسین شاہ صاحب سارے مائی باپ ہیں سارے مرشد اور سید بادشاہ کے قدم نو ہاتھ رکھ کے جملہ پڑھتا پیا خدا دی قسم ہے سنی کڈھا عشق رسول دی لذت چاہ کے دے ان میں چس کتنی توجہ ہے تھوڑی جملہ میرا سن کے تو پہ گئی اس بھی سے تقریر چھوڑ دے سی ایک آل کہی جلال الدین بخاری دا غلاما جلال الدین بخاری دا نوکر ہاں اور جناب لال کلندر لال کلندر درنگے ہویا او لال کلندر سنی بے شک محکم دین سیرانی بہت بڑا ولی ہے بے شک جلال الدین بخاری بہت بڑا ولی ہے بے شک بہاؤدین زکریا بہت بڑا ولی ہے بے شک کاکا علی حجمیری بہت بڑے ولی ہیں کوئی شک نہیں پر خدا دی قسم ہے لال شہباز کلندر او جنا ہی جس دا بابا امام علی مقام امام حسین دا جاروت کر سہا روزے دے بخاری دیندا ہا امام علی مقام امام حسین دی قبر مطہر نو صاف کریندا ہا ایک دی ہا ان آقا حسین دے پیراں والے پاس سوتا جو ہے جوان دی اکھ لگی ہے تے جناب والا اے تھے کوئی پکار والا پکار دا بے بابا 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 آنکھ کھول گیا دے تو کون ہے میں کو بابا سرن والا میری تے شادی نہیں تھائی تے میں کو بابا کی میں سرن ہے اگر میں تیری پوست پہ کھڑا شادی کرے پھر تے میں باہوں تبلیغ کی تو نے اوے آ کی انجینئر محمد علی مرزا بھی پڑھا کئی کتے بزرگاں
بزرگاں دی کرامات کیا ہیں، بزرگاں دی شان کیا ہے، بزرگاں دا مقام کیا ہے۔ بوڑلا پہاڑ میں جس نے کلمہ حق آکھیا لوگ مخالف تھی گئے، کوئی پتھر پیا مرے دے، کوئی آگے جناب تیری زبان کب چھڑے سو، جناب بوڑلا پہاڑ آدھے زبان تک کٹی سکتی ہے، گردن تک کٹی سکتی ہے، پر کلمہ حق آکھنا دو میں باز نہیں رہ سکتا، لوگوں توبہ کرو۔ انہاں کے سر تے کو کپ دے سو، فرمایا والا کیا خیال ہے تو سمے کو کپے سو، میں مر ویسا۔ اللذی خلق الموت والحیات لیبلوکم ایوکم احسن عملا، موت حیات اللہ دے ہاتھ وچ ہے، جب تک میرا رب مارے نہ میں کو کوئی نہیں مار سکدا۔ تکبیر اللہ اکبر۔ سامعین محترم دراگا، انہاں کے اچھا وہاں کے سب لوگ کسائی پکڑائی کو فقیر کو درویش کو پکڑی پکڑی وہاں کے ٹوکے کھلان کھاڑ گئے، وہاں ٹوک ٹوک ٹوکے ٹوکے دے کیما بڑا آگے بڑا بڑا چھوڑا بڑا آگے کلمہ حق آکھنا والا، اے آدھے تھی تھی کو کلمہ حق آکھنا، میں بڑا چھوڑی کو میں دے تھائیں دے کڑا مجھے دے کو درویش اور کھلتے کھلتے جان دے چھوڑی دے۔ سعید بن المسیب رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے تابعی ہیں، حجاج بن یوسف کی کو پکڑیا سک کر دیا بندہ نے، کو چھوڑے تو خون نکلا کمرہ بھری، حجاج بڑا پریشان تھا، اکڑ لگے میں بڑے بڑے طاقتور بندے کو اٹھے خون نہیں نکلا، سکا بندہ ہا پا جناب اللہ کھاجی نہیں نکلی تو اتنا خون نکلے، لوگوں کو سجدہ کے مسئلہ رہتا ہوں اتنا خون کیوں نکلے، مسئلہ یہ ہے یہ پہلے لوگوں کو ذبا کرنا میں موٹے بندے کو موت دیکھ دیا انہوں نے تھاڑ نکل دیا خون سوک میں نہ کیا پڑھا تمہارے سامنے، میں کیا پڑھا میں کو ہوتا سال میں وہ پڑھتا جب کوئی مسئلہ کہیں نہیں جڑا کوئی تسا سننا چاہنے میں وہ جو پڑھدا، پر اتنا کا دساو وہ کیا جڑے پہلے جسیم طاقت میں جرات والے کو ہیں رہا میں او موت کے فرشتے کو دیکھ کے جناب اللہ انہاں دا خون سوک میں نہ سر میں نہ ہی واسطے وہ کہیدا وہ کہ ہوے مدینے والے دا نوکر تے ڈرے موت کولو۔ حضرت لال کلندر سرکار دی بارگاہ حضور نے اگے کلندر میرا مرشد نے لے دا پی ائی ہن تو جان تیرا کب جانے۔ کلندر سرکار مدینے وچ پہنچے جس ویلے آپ شام دے ٹائم پہنچے جا راجہ دہر دے سامنے بن کے اللہ دا ولی اللہ دا شیر محمد عربی دا نوکر محمد عربی دے خاندان دا فرد مولا علی سرکار نال پیار کرن والا علی دیش پہ جناب اللہ علی دیش پہ منتیا ہویا علی دیش پہ جناب اللہ دکھیا ہویا علی دیش پہ جناب اللہ فرمت کیا ہویا علی نال محبت کر کے اپنی ذات رو فنا کرن والا کلندر سرکار فقہ دا امام باقت ولی سید بادشاہ آل نبی اولاد علی جناب اللہ چاک دندر سیدو نہیں ہوں دے جیرے کار کار منجن سیدو ہوں دے جیرے چاک دندر سیدہ سفر ہو کے حسین بادشاہ بھی درہا ظالم کی آنکھ میں جاک باگے کال کر تو کیا سمجھ میں ہوئے خون حسین کے دکھاوے کانڈ فرمایا نا خون حسین سر کا دے سکتے پر کانڈ نہیں دکھا سکتا۔ جملہ میرا پورا وہاں کیا اچھا کیویں آئے درویشا کہ میرا مرید تھا یہ
मैं पीर तू है अपने मुरीदा की खबर रखी कर मैं कट्टे बच्चन खिन्ना वाला पीर नहीं मैं ओ पीर हाँ जोड़ा हाथ पकड़ के मदीने वाले की बारगाह में पुजे दे अपने मुरीद की खबर आप रख फरमाया खबर है जनाब इब्राहिम ने चार परिंदा को पकड़िया पकड़ के उन्होंने सिफा किया उन्होंने कीमा बनाया कीमा बना के पहाड़ा में रखिया जनाब खंबा कूड़ा छोड़िया अल्लाह का पुराना हुसैन दे नाने दा प्यार मंगो
ਦਲੀਲ ਹੀ ਕਰੇਗਾ ਹੂੰ ਵੇਲੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਕਿਵੇਂ ਸ਼ਾਹ ਜੀ ਨੇ ਗੱਲ ਨਾ ਕਰੋ ਕੋਈ ਦਲੀਲ ਹੈ ਤੇ ਦਲੀਲਾਂ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਦਲੀਲ ਇਹ ਕਿ ਜਦੋਂ ਮਹਿਰਾਜ ਦੀ ਰਾਤ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਜਬਰਾਈਲ ਵਾਜ ਮੈਂ ਯਾਰ ਨੂੰ ਖੇਲਦਾ ਮੈਂ ਯਾਰ ਨੂੰ ਮੌਲਾ ਕਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਖੇਲਣਾ ਉਹਨੇ ਕਿਹੜੀ ਫਰਮਾਇਆ ਪੂਰਾ ਮੌਲਾ ਕਿੱਥੇ ਫਰਮਾਇਆ ਜੰਨਤ ਚ ਜਬਰਾਈਲ ਅਸਲਾਮ ਪਹੁੰਚੇ ਮੇਰੇ ਵੱਲ ਲਿਖਾ ਹੈ ਗੱਲ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰਨੀ ਜਬਰਾਈਲ ਪਹੁੰਚੇ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ 70,000 ਬੁਰਾ ਖੜਾ ਮੌਲਾ ਤੈਂ ਆਖੇ ਬੁਰਾ ਖੇਲ ਵਾ ਇੱਥੇ ਤਾਂ 70,000 ਕਿਹ ਕੁਛ ਹੋਣਾ ਕਿਹ ਖੇਲਣਾ ਵਾ ਮੈਂ ਜਿਤਨਾ ਤੇ ਗੁਜਾ ਸਕਦਾ ਹਾਂ ਮੈਂ ਉਤਨਾ ਚਾਹ ਕਾਇਮ ਕੀ ਹੁਣ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੰਨ ਪਕੜਵਾ تیاری ہوئی پریشان نہ تھی میں پہلے آگاہ کرنا پیا کہ سارے تیار شیار تھی کے کھڑے چلو سارے خوش تھے کھڑے بے سارے خوش ہیں تو ایک روندا کھڑا کیوں روندا کھڑا آکھے خوش اوہی واسطے لوگ سچے ہیں میں روندا کھڑا میں بھی سچا ہاں کیوں کہ آکھے وہ سونے ڈاٹ ہیں میں کوجھا ڈاٹ ہوں میری گال سن کے اللہ کی قسم فیصلہ تو آپ کریں کہ میں کیا آتا دیا اور تو سونے ڈاٹ ہیں میں کوجھا ڈاٹ ہوں آج حکم تھے جن خاطر کائنات بنی ہے اج او کائنات چے دی خاطر بنی اج او ساڈو تے بہ کے جناب اللہ رب نال ملاقات واسطے بیسی تے ہی واسطے میں روندا کھڑا بے نیاز میں کوئی سونا بناویا چا متن سونا میرے تے ہر بندے دی توجہ کاش میری طرف ہوویا عشق دے گالیاں ہر بندہ نہیں پچا سکدا اور اے بھی یاد رکھو گھڑا ہر گھر وچ موجود ہوندا ٹھیک ہے اور ہر بندہ اس گھڑے وچ ساز نہیں کڈ سکدا ساز او کڈھندے جڑا جناب والا اس دا ماہر ہوے عشق ہر بندے وچ موجود ہوندے پر بندہ او اچھا ہوندے جڑا عشق والی تار دے اوتے مارے نہ ہاتھ تے اندر ہوے کرنٹ مد نبی دے عشق باہر نکلدا ضرور ہے پیار نکلدا ہے ہائے ہائے ہن نعرہ تو لاویں میں انشاءاللہ تو ایسی گال سنا کے بیٹھا پورا سال کا پوری زندگی تے کوئی نشانی لاونا جتنا مرضی نعرے لاویں جناب والا میں الحمدللہ اشتر ادم ہی نہ نعرے واسطے پر جناب والا نعرے احتیاط نہ لاونے کیونکہ آج کل لوگ جناب نعرے کو بھی چڑھ کرے نا لہذا اسا نعرہ کہیں کو چڑھاون واسطے نہیں لاونا اسا نعرہ محبت واسطے محبت رسول جناب اپنے اندر محسوس کر جناب رودا کھڑے جبرائیل جناب ارکل مولا 69,999 خوش ایک رودا کھڑے نیر بہن نہ کھڑے ہنجو ستے نہ کھڑے دکھ ہے میری گھر والی یا میری اما یا میری تھی یا میری بھین اسے اللہ دی عبادت
میرا پیغام دینے تک نہیں پہنچا. میرے نال سے جو قسم نکالے میں تو ہر گھر وچ مندر دکھاں گا. گلیاں وچ مندر بڑے بڑے علیحدہ ہیں, گھر وچ مندر علیحدہ, چھوٹے چھوٹے مورتیاں پہ بھاویں انہاں کو سمن دی جا ہے تے بھاویں کہیں, بھاویں جناب والا واش روم دی جگہ ہے تے بھاویں کہیں, پر مندر دی جگہ ہے. ابو تے نبی صحیح فرمایا اپنے گھر کو قبرستان نہ بناؤں. تبلیغ والے جملے نہ سنی, تبلیغ والے جملے نہ سنی, تبلیغ نہ کرے سا ہاتھ ادا نہ تھی سی خطابت دا. جناب ذرا غور کر, حق بندا ہا سا اپنے گھر کو قبرستان نہ بناؤں. ہر گھر میں چھی بچھی دا ایک ٹکڑا ضرور رکھوں ہاں, جتھے تو بھی عبادت کرے ہاں, جن پیو عبادت کرے نہ کرے ہوے, پتر دی جرات نہیں کہ ستا رہ سی, پتر بھی عبادت کرے سی, جن ماں عبادت کرن والی ہوے, تھی دی جرات نہیں عبادت نہ کرے, تھی بھی عبادت کرے سی, جن تاں دی عبادت کرن والی ہوے, تے کنا بڑا پوتری دی جرات نہیں کہ پوتری عبادت نہ کرے. رولا ہے اسا اپنے گھر میں ٹی وی لاؤن بناونا تے ضروری سمجھے, اپنے گھر میں واش روم بناونا تے ضروری سمجھن, اسا ڈرائنگ روم تے ضروری سمجھن, پر ہے عبادت واسطے عبادت گا اپنے گھر وچ نہیں بنائے. ہی واسطے ساڈے گھر وچ نحوست نہیں مکدی, ہی گھر وچ ساڈے گھر وچ لڑائی جھگڑے فساد نہیں مکدے, ہی واسطے ساڈے گھر وچ سکون کہنی قرار کہنی. اگر چاہندے وے اپنے گھر وچ سکون قرار, میرے پاک نبی دے نوکر بنو, جنے میرا پاک نبی فرض مسجد وچ پڑھدا ہا, نوافل گھر وچ پڑھدا ہا, فرض مسجد وچ پڑھو, نفلی اپنے گھر وچ پڑھو, جنہاں اللہ دے حضور سر سجدے وچ رکھے سے اپنے گھر وچ سجدہ کرے سے, رب دی رحمت دا وی نزول ہو سی, رب دے فضل دا وی نزول ہو سی. مکے دی رئیس شہزادی ہے, مکے دی رئیس بہت امیر ترین عورت ہے, امیر ترین عورت, ہزاراں دی تعداد اٹھے, ہزاراں دی تعداد نوکر, سونے چاندی دی بہتات ہے, ہر شے گھر وچ خراب ہے, لیکن عالم ہے گھر وچ جلے باندھیے چادری میں کرتا. شادی دے اوپر جناب والا میں ایک میرا دل ہے میں نبی سنگھ دی شادی دا ایک جملہ پڑھا جا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ, بس ٹھیک ہے, بیٹری فل تھی گئی ہے تہاڈی, حالی تے میں ایک گال سپیشل تہاڈے واسطے بچائی کھڑا, او تے سنوا منی بابو, پہلے اے شادی دا ایک جملہ پڑھ گیا. سبحان اللہ, اور یقین کر میں تو آکھے نہیں, میں کہ میں بڑے بڑے شادیاں پڑھے, 15 بندے ہوندے, 20 بندے ہوندے, 25 بندے ہوندے, اور جڑے آئے نا پرانے کپڑے پائی ہوتے, منہ پکائی ہوتے, وہ میں کہ مرو جا کے دے بول خانی رکھی کرے, یہاں دیکھنے ہوں میرے کام دیکھو, بیا جاگا ہوئے جوان کو ایک مچھا کتا دیندا دے, ایک تیل مکھیندا دے, ایک لٹھا پیندا دے, ایک منہ ایک پان رکھیندا دے, ایک جناب والا پٹھا کاف کریندا دے, اور جناب والا ایک سینہ تان کے سردی ہو سی فل جناب والا تو ملانگے بھائی یہ کچھ نہ والا کھڑ دا دے ابو ماں اسی پالا پالا لگدا تے ملاد چا کرو والی کو پرانی چادر دے دا دے ماتی کو لک دا دے ای سوچ دا دل لدے زمین کھول ونجے میں کیندا ہی جناب جا کے لکھ دور لاؤں بندے مولوی کو کٹے کٹیا سجن ہو سبق نہ آدھا نکم ہاں تو اس کو آگ بھو رکھا کرتا ہے توڑی گال دن کرے تھا اپنی گال کرے تھا سرمد نراستی وچ شادی دے لوگ گالی سوڑ دے وہ جناب ہوں کیا کہتا وہ جلے شام استاد بنجے نا اپنی استانی کو بہت بھی چھپنا استانی ماشاء اللہ چنی ہے یہ میں دوترے لے مکھے دیئے استاد بس برکت ایک دیکھ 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 بھائی میں برکت بس پریشان نہیں کیا ہاں
ਕੌਣ ਹੈ ਉਹ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਭਜਦੇ ਬਦਰੀ ਦੇ ਫੇਰਾ ਹੈ ਜਿਹੜੇ ਪਿੱਛੋਂ ਭਜਦੇ ਦੀ ਫੇਰ ਹੈ
اپنے چور شگیر زندگی تیری نہیں زندگی پیو ماں دی ہے سلام نہ دعا ہونے کوکر کو دیتا جو میں روکے میری شادی تھی اندر نہ آئے اندر والے تیری ضرورت میں آخری منا کوکر کو پکڑ کے دے عورت آگے مجھے پاگل میں بھی ہاں اور سنو جناب جھٹ گزرے ہوں بالا آگے بیٹھتے بیٹھے منہ سیدھی الرٹ تھی لیلا اندر بڑے مگر تے کر دی طلاق کہنی ہے تو ادھر چل کھڑ کھڑ اور ایک منٹ تو روک بیٹھ دے آگے بیٹھے آگے گال سن بی اوکے جی جی کہ میرا جڑا آکھا نہ منے وی حکم کرنا وہ کہتی میں تیری نوکرانی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نماز پڑھ کے بیٹھے استاد مہربانی ہاتھ رکھا ہوا ہوں سن دے کیا پڑھوں مکے دی رہی سہرت سنا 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 اج دی رہی سہرت وہ ہے جڑی سر تے پوچھو نکلے اج دی رہی سہرت وہ ہے جڑی واہ یاد لباس پہن لیے اج دی رہی سہرت جڑی قد کرداری کرن دی اج دی رہی سہرت جڑی فحاشا بند کرن دی پر خدا دی قسم مکے دی رہی زادی جڑے ہزاراں اٹھ جڑے ہزاراں نوکر جڑے کول سونا اتنا کہ لا تادا چاندی اتنی کہ لا تادا پیسہ اتنا کہ لا تادا جناب والا شرم دیکھ حیا دیکھ عزت دیکھ کہ جناب تورات جاتی ہے تورات جا کے سامنے کھولی اس کھول کے پردی دیکھیے کہ لے صفا کھولس میرے پاک نبی دا نام ہے تیرے میرے پاک جناب والا کریم آقا دا نام ہے جس ویلے میرے محبوب مدینے والے ماہی دا نام ہے بی بی دی تھار نکلیے ایویں سرکار دا نام چاتر چم کے جناب والا لپانا لیس اگر مولا قرآن عیسیٰ جناب والا کتاب موسیٰ نبی دے نازل کی دیے شان اپنے نبی دا شان اپنے مقام دا دوجا صفا ولیس نبی دا دو دفعہ نہ ہے دو دفعہ چم کے جناب والا اپنے ہوٹھا دے لیس جب تریجی دفعہ نہ ہے تریجی دفعہ چمس چوتھا صفا ولیس چوتھی دفعہ نہ ہے جب چوتھی دفعہ چار دفعہ چمس تے جناب والا رو کے آنکھ وچ حاج نکلیے حاج کتاب تورات وچ پھٹیے آدی مولا او بھی تا خوش نصیب عورت ہو سی او بھی تا خوش بخت عورت ہو سی جڑی اتنی شان والے اتنے مقام والے اتنی عزت والے اتنی رفعت والے اتنی بلندی والے تیرے مدینے والے ماہی دی دلہن بن سی مولا قربان بنا او عورت جڑی مصطفیٰ دی دلہن بن سی اینو خدیجہ دی آنکھ وچ حاج نکل گئے
اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک بس جملہ سنو ایک آخری دعا جنہی بچائی کھنا وہ پیش کرے سا والی جالو ناکشا اُڈو نبی سیدی پھپھو جناب سیدہ صفیہ پارا اما خدیجہ الکبریٰ دے روحے دے بچے دروازہ کھٹ گیا سی جلے دروازہ کھٹ گیا سی خدیجہ رون دی بیٹھی نیر وحی دی بیٹھی مصطفیٰ دی جدائی بچے میں نہیں مرتا خیر ایک تسا پانی پیمنے میں حاضر ہوں جڑے تسا یہ پیراں دا پانی سکے دے کھڑے یہ جاگ چاگ ہنا کو پانی پی لئی چلو تو کو پوچھ دا سلام تھی دے او دعوت اسلامی رکھی دا ہائے اجتماع اجتماع دے ویندے ہا تے اجتماع دے بلے اندو پے تے اگوں جناب والا کھوکھرے دے کول ایک وڈا ہما چا پیا ہوندا شتور دے تلے ایک بندا بیٹھا لٹھا چٹا پا کے السلام علیکم چو صاحب ترہی لگی تھی پانی سے پلاؤ جائے وہ باہر آؤ بندہ آنے پی لے سب باہر گیوں سے چھاٹ کے بعد والا تھا کہ سین ترہی لگی تھی مولی لوگ آئے برداشت نہیں کر سکتے پانی وہ کہ پگو نہیں آکھا پوتر بندہ آنے پی لے چلو چھاٹ کے بعد والا میں آکھا سین پانی وہ کہ بندہ تا آوے چوار کو میں کہا اٹھی جو بندہ ہو بیتے پلا دی بندے بندے کو پانی پی لے درہا چکا نہیں کی تھی اچھا جگہ سے تقریر دے گیا چاہ جو ریپیٹن سے یہ میں پہلی دفعہ گاہی کرا کھڑا رہا تقریر دے گیا ہم تے جناب بندہ ہے جاگ چاگ رہی دردہ پانی مول شب اے بہرے بہرے تقریر خراب تھی دی بھی پانی نہ پی لائے نہ منچو تا ڈار کے بہن کلو گلاس بھرا پیا دے چاوڑ پیا اتنا چا رکھا میں کہا ہاتھ چاہ میں کہ کیوں ہاتھ چاہ میں کہ نہیں چاہ ہاتھ چاہ میں کہ انہوں نے بھی میں نے آپ کیوں پی لے جناب والا جھنڈے والا اور
ایک جملہ پڑھسا لوگ آخدن یار میں سال میلاد نہیں کرے نا میرے حالات خراب ہیں او میں کہ جھلیا جڑے سال حالات خراب ہون ہو سال دے ہرو بھرو کری دے ہو سال دے میلاد کری دے ہو سال دے چھولے وڈی دین سنیا نہیں بزرگاں تلو ان ہر سال دے گا پکے دے ہاسے انشاءاللہ توفیق میں تھئی چھولے بنا چھوڑے سے جلے رات تو بیٹھے سے چھولے کھا دے بیٹھے میں کہ سونا اتنے بڑے بڑے دشاں تے چھولے فرمایا محبت نال بھیجو تے چھولے بھی قبول ہو دے نا مرضی ہے نبی صحیح تیاری کر کے جناب الحاد میں کھونٹا شریف پکڑ گیا آتا میں سر کو سے دوڑا ایک ڈبل پیسے دیتا وہ کہ جھو کم کر وہ کہ بین نظر رکھیں لجپال محمد عربی سرکار تھے محبوب کریم دے ذات تھے نبی صحیح دے ذات تھے میں نا کتابہ میں نا لکھا ہے اسا دبل لوگ ہیں اسا نا نیچے دے اسا نا نبی صحیح دا نیچے دے کیوں مولا علی سرکار تو ایک یہودی آکھے نا کہ یا علی میرا دل ادھا کلمہ پڑھا پر ہن نہیں پڑھتا کہ کیوں اگر تو کلمہ پڑھا او کہ میں پڑھو ہم نے پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ اکل اے دساو اللہ دا شان وڈا یا نبی دا فرمایا اللہ اللہ نبی نبی ہے وہ کہ وقت جیندا شان گھٹ ہوے اون دا نام پہلے ہوندے جیندا نام جیڑا شان وقت ہوے اون دا نام آخر وچ ہوندے تارے نزدیک اللہ دا شان گھٹ ہے ایں واسطے کلمہ وچ نام پہلے ہے نبی دا شان وقت ہے ایں واسطے کلمہ وچ اون دا نام بعد وچ ہے یا علی سرکار ہوے انا مدینۃ العلم والی جن بابہ تے جواب نہ دے ہوئے تقریر شبیر شاہ دی وجالی نہ ہوئے نبی صحیح فرمایا لینو مجال شکم بے نکر علی اور سنو سنیو اے لیٹنگ کرن نال محفل سونی نہیں سجدی بابا فرید چینل منگاون نال محفل سونی نہیں سجدی نعت خان خطیب مفتی عالم منگاون نال محفل سونی نہیں سجدی اور محفل سونی او لگدی ہے جس محفل وچ علی دا ذکر ہوئے علی علی جڑے راضی بیٹھے ہوئے تے ول جناب جڑی گال بچی کھڑا میں تے مخدوم صاحب واسن دے ول پڑسو سبحان اللہ 5 منٹ دا مخدوم صاحب دے سامنے میرا یہ حق بندا گھنٹہ جو میں تو گڈ کے میں اتنے بڑے مجمع کو جناب والا مخدوم صاحب دی خاطر تے جناب والا 5 منٹ دا حق آکھو تے وسیم میاں دے آکھن دے چھوڑ دینا نہیں تے گال ہے کہ بچی کھڑا جڑی سنوا منی ہے سارے بدر گزرن مولانا ضیاء اللہ قادری صاحب اپنا ملاد کرنا چاہنے مہربانی کرو غریب لوگ ایسا کو ملاد کا ٹائم دے اور میں خط کا جواب دیتا فلانی دیوار ملاد رکھ کے میں آ گیا اگر ملاد رکھی گیا میں پوچھ گیا ٹانگے تے بیٹھا پنڈے پوچھ گیا اگو انہاں میں کو کھانا چھانا چنگا کھوایا میں کو نزا دے راہ تے پیسے نہیں تے انہاں کے دور تے نہ بنن لگی رہے ہے مہربانی کرو اے یار چھوڑو اے تے پاگل دے پتر انہاں کو کیا کہے جواب دے چھوڑو اے آدم تے یہاں ہے واہ ہے بس تو چپ کر کے جشن مناؤ سبحان اللہ اچھی بولو سبحان اللہ منافق دا کام میں تو پٹھے پاسے لاونا اور عاشق دا کام میں سیدھا مدینے جاونا چھوڑ تے تو ساڈے مارن والے سجن کھڑے تیری منزل مدینہ ہے اچھی بول اچھی بول اچھی بول گل مکیلا پیا تیری جان چھڑے نہ پیا جناب بس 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 جناب آخر تو جتنا مرضی تو کوئی اجازت نہیں جتنا تسا نعرے مارن مار چھوڑا ہے جناب مولانا صاحب فرمائیں جل میں پہنچوں نہ کہ تہاڈا داد راہ ہے ایک پرایا ہے واپس تشریف کرو تے آ فرمایا میں روٹی بس چھڈے ہوں کہ کہنا میلاد واسطے تے میلاد کرے دے
मेहरबानी करो आप तशरीफ वजो मौलाना ज़ियाउल्लाह क़ादरी साहब हाथ जोड़ के रो के अर्ज की दिन करीमा नौकर तेरा गुलाम तेरा वफादार तेरा कलमा पढ़ने वाला तेरा आशिक तेरा आका सारी जिंदगी लोगों को इसे दस देता है हाँ नबी सुनता भी है नबी मदद करेगा भी है आका उम्मती मदीने वाले नु इस तलाशा वास्ते तलब करे मदीने वाला जवाब ना देवे मदीने वाला मदद ना करे ए तक इथे लिखे कोई नहीं सजना कढ़ा नबी को पुकार के तबे कढ़ा नबी को आवाज दे के तबे कढ़ा नबी की बारगाह में इस्तगासा पेश करके तबे जनाब आप हमें यकदम फायरिंग की आवाज सही मैं खोली मैं के कौन फायरिंग किया करें दे मैं तो मदद खड़ा मंगदा ए फायरिंग पीछे दिए और तो हुजूर खबर आओ ना नाल जंगल है जंगल नूरा डाकू का है ए नूरे डाकू दे जनाब अला गुलाम है उदे सिखलाई वाले जनाब अला करंदे हैं जेड़े फायरिंग पे सिख देन आप फरमाए नूरा डाकू कादियानी है उना कभी बदमाश है हुंदे बहुत बड़ा बदमाश है आप सिर पे दस्तार करके हाथ में छोटा चाके मखदूम
مرحوم صاحب اور علامہ بھی میرے کو سپیکر کہنا چاہ گئے تھے زمین پر تھا جائے یاد میں بیٹھے ہو اور پھرن والا ہے کو سنن والا نہیں الحمدللہ جعفر قریشی چور رنگ لگے زہرا بتول دے جوڑے دا صدقہ لگے اور میں ہر خطیب کو آدھا اگر چاہنے رنگ لگے اگر چاہنے عزت ملے اگر چاہنے شہرت ملے آ بتول دے بچیا دا گدا اگر تو بڑوج مصطفیٰ بھی اپنا محبوب بنے سیا خدا بھی اپنا محبوب بنے سیا مسجد خالی اللہ کوئی بندہ کہ میں ملاد کی پرسو بندہ تو کوئی کہ کوئی مسئلہ کہ نہیں میں ہوں سبھی کرنے میں اللہ اعلان سن لو میں نورا پہ بولنا ہاں بندہ نبی سی دے کلمہ پڑھی ودے میرے پاک نبی نو آخری نبی منے ہے تو میں اوکو بھی آنا میں اے مولی صاحب اے دن ملاد پڑھنے واسطے تے جناب منافق دے آسر دی کرنی ہے بند آج جیڑا ملاد جنایا او ہے منافق تے جیڑا ملاد جایا آج جیڑا ملاد جایا او ہے آسر تے جناب اعلان ختم قسم میں مدینے والے دی منافق چھڑنا ہے کنا لون ختم کیا چھوٹے کیا بڑے ڈرن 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 مسجد کھچا کھچ پھری گئی میں کہہ رہا تھا نہ عاشق ہے صاحب غلط فہمی ہے رائے بیٹھے ہیں یہ خدا ہے اور سب تقریر کرو ہن نور ہے جملہ سنی جائے نکلی بچو چلے اکھے بول سب تقریر کر نور آئی میں بوائے ہمارے صاحب ڈرنا نہیں اگر کوئی کتا آیا تے کو کچھ آکھن واسطے نور دا سینہ حاضر ہائے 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 جناب اپنے گھر گیا بن کے جناب آتے بستر تان کے سمن لگیا اچانک آواز آئی نور محمد میں اٹھی کے بہ گیا میں کیسی خوشبو آج تک نہیں آئی ایسا حسین چہرہ آج تک نہیں تھا ایسے زلف آج تک نہیں تھی ایسے کپڑے آج تک نہیں تھے قبلہ غلط فہمی معاف کرنا میرا نام نور محمد نہیں میرا نام نور ہے تو سا کیا ہو رہا فرمایا جس رسول دی اس سب کا ساری رات پارا لے ادا رہ گئے وہ سارا دبابا بایا کھڑے نور تو نور محمد بایا دبے سب رسول میری حاضری قبول فرما اللہ تبارک و تعالیٰ تو سلامت با کرامت رکھے اے میرا رہوار ایک مصرا پڑسی تے سارے احباب کوشش کر رہے خدمت کر چھوڑا ہے اللہ تعالیٰ سلامت رکھے کوئی لفظ اگر پیچھے دیا ہوئے معاف کرے سو غلطی میرے طرف ہوا اور ہر اچھے لفظ اللہ دے طرف ہن میری غلطی معاف کرے سو اللہ دے عطا دے لفظ قبول کرے سو